وہ کھاڑے پہلوان نہیں سکھاندا اپنے شاگرداں نوں اے لت پھڑ لے جے ٹھانا ہی تاں یا گردن تو پکڑ لے بازی لینی ہے تاں گلاں سمجھا رہے نبی پاک فرماندے نے خذ یا حسن تے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی انج لگدا ہے جویں تسی حضرت حسن نوں جتانا چاہ رہے ہو تسی چاہندے ہو حسن نمبر لے جائے اور حضرت حسین رضی اللہ تعالی ہار جاون آقا فرماندے نے نہیں پیاری عائشہ یہ گل نہیں ہے جو میں ویکھدا پیاں واں او تو نہیں ویکھدی پئی اللہ دے نبی تسی کی ویکھدے پئے ہو فرمایا میں کہنا خود یا حسن تے کول فرشتیاں دا سردار بیٹھا جبرائیل کہندا خود یا حسین میں حضرت حسن رضی اللہ عنہ دی گل کر رہا ہاں اللہ اکبر اتنا پیار میرے پیغمبر نو سیدہ ام فضل رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے ایک دن نبی پاک دے کول آیاں فرمان لگیاں اللہ دے نبی میں ایک خواب ویکھے آئے خواب دے اندر میں ویکھنیاں کہ تہاڈے جسم دا ایک حصہ ٹوٹ کے میرے گھر دے اندر گر گیا ہے یا میرے کمرے دے اندر موجود ہے تے نبی پاک فرماتے نے دی تے بڑی سنی تعبیر ہے اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا اولاد دے گا وہ بچہ اللہ عطا کرے گا تے وہ بچہ میری فاطمہ تیری چوڑی وچ پا چھڑے گی میرے اس بیٹے دی تو پرورش کریا کریں گی سیدہ ام فضل پتہ ہے کون نے سیدنا حضرت عباس نبی پاک علیہ السلام دے چاچا محترم دی اہلیہ محترمہ نے اللہ اکبر سیدہ ام فضل فرما دیئے نے پھر وقت آیا کہ نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ نو اللہ نے حسن دی صورت چ بیٹا عطا کر دیتا تے سیدہ فاطمہ نے حسن میری گود چ پا دیتا فرمایا تسی اینو پالنا سامنا ہے سیدہ ام فضل فرما دیاں نے میں پھر اس بچے نو اپنا دودھ پلایا کر دی تے میں ہی انہوں پالیا کر دی ایک دن میں لے کے نبی پاک علیہ السلام دے کوڑ آئی تے اللہ دے نبی نے فرمایا اے ام فضل مینو میرا بیٹا پھڑانا میرا پتر مینو پھڑانا تے میں پکڑا دیتا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے سینے نہ لا لیا ہے تے اللہ دے نبی پیار کرن لگ گئے نے تے اچانک نبی پاک دے سینے اتے حضرت حسن رضی اللہ تعالیٰ نے پیشاب کر دیتا ہے چھوٹے بچے نا نبی پاک دی چھاتی اتے پیشاب کر دیتا ہے اور پیشاب والا جڑا پانی ہے وہ ہزار بند وال بھی جامدہ پہ آئے سیدہ ام فضل فرماتیاں نے میں ذرا جلدی نال ذرا سخت تھا سے حضرت حسن نو پکڑے آپ اپنے ول کھچیا پورے میرے کوڑا جا نبی پاک دے کپڑے خراب کر تے آقا فرماتی ام فضل اللہ تیرا بھلا کرے تیری خیر کرے اللہ تعالیٰ تیرے تے رحم کرے میرے پتر نو تکلیفاں کیوں بھی دینی ہے میرے بیٹے نو کیوں پریشان بھی کرنی ہے اللہ دے نبی انہیں توڑے تے پیشاب کر دیتا ہے تسی اپنے کپڑے تبدیل کرو تے میں نو پڑھاؤ تے میں تو ہو دینیا ایک تک مسئلہ ذہن چ رکھ لو نبی پاک فرمان دینے ام فضل کوئی گل نہیں بیٹی پیشاب کرے تے پھر کپڑا دھونا چاہیے دائے یہ پتر نہ بالغ پیشاب کر دے وے چھوٹا بچہ پیشاب کر دے وے نا تے پھر او دیتے پانی دے چھٹے ہی مار لینا کافی ہے بیٹی پیشاب کرے گی تے پھر کپڑا اس جگہ تو دھونا پوے گا ہمیں بالکل چھوٹی بچی ہے یہ بیٹا پیشاب کرے گا چھوٹا تے پھر ہوتے پانی دے قطرے سے ٹلے جان تے کافی ہو جائے گا نبی پاک علیہ السلام نو اتنا پیار ہے کہ سیدہ ام فضل دا حضرت حسن نو پکڑ کے کھچنا بھی میرے نبی نو چنگا نہیں لگیا اللہ دے نبی اتنا پیار کر دے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نال اللہ اکبر غور کرے آجے محبت دا عالم ہے پیار دا عالم ہے مسند احمد دی حدیث تنو سنا ماں اللہ دے نبی نہ شہزادیاں نے انج پیار کریا کر دے انج محبت کریا کر دے ایک دن انج نبی پاک دے شہزادے میرے پیغمبر دے کول تے آپس دے اندر گلاں کری جاندے تکرار کری جاندے نے حضرت حسن کہندے نے میں پہلے نانا جان دے سینے لگیا حضرت حسین کہندے نے نہیں ویر میں پہلے لگیا فرمایا نانا جی تسی دسو نا حضور فرماندے نے انج فیصلہ نہیں ہونا انج میرے سامنے تسی ذرا کشتی کر کے وکھاؤ نا ویکھنیاں کیڑا جان والا ہے کیڑا دوسرے نو گراندا ہے اللہ اکبر ان شہزادے جنتی شہزادے کشتی کرن لگ گئے فیصلہ بادیا او کڈا سونا منظر ہوئے گا نبی پاک دے گھر دے اندر حجرہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے اندر امی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی بیٹھے نے شہزادے آپس سے کلہن لگ گئے نے اے لڑائی نہیں پی ہوندی اے
محبت دا کھیل کھیلیا جا رہا ہے، یہ جھگڑا نہیں پیا ہوندا، یہ محبت دیاں جفیاں پیندیاں پیاں نے۔ میں حضرت حسن رضی اللہ تعالیٰ دی فضیلت نوں دسدا پیا واں۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور جناب حسین رضی اللہ عنہ کشتی کرتے پہنے تے میرے پیغمبر بار بار کہندے نے خذ یا حسن، خذ یا حسن، حسن حسین نو ایتھوں پکڑ لے، حسین نو ایتھوں جویں او کھاڑے چ پہلوان نہیں سکھاندا اپنے شاگرداں نوں، اے لت پھڑ لے جے ٹھانا ہی تاں یا گردن تو پکڑ لے بازی لینی ہے تاں گلاں سمجھا رہے۔ نبی پاک فرماندے نے خذ یا حسن تے امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی انج لگدا ہے جویں تسی حضرت حسن نو جتانا چاہ رہے ہو، تسی چاہندے ہو حسن نمبر لے جائے اور حضرت حسین رضی اللہ تعالی ہار جاون۔ آقا فرماندے نے نہیں پیاری عائشہ یہ گل نہیں ہے، جو میں ویکھدا پیا واں او تو نہیں ویکھدی پئی، اللہ دے نبی تسی کی ویکھدے پئے ہو؟ فرمایا میں کہنا خذ یا حسن تے کول فرشتیاں دا سردار بیٹھا جبرائیل کہندا ہے خذ یا حسین، خذ یا حسین، حسین تو حسن نو ایتھوں پکڑ لے۔ اللہ اکبر، میں قربان جاواں صدقے جاواں یار، شہادتیاں دی کشتی ہو رہی ہے، نبیاں دا سردار بھی موجود ہے، فرشتیاں دا سردار بھی موجود ہے۔ ہن کوئی بندہ ایتھے گل کرے لو جی پھر ایندا مطلب اے حضرت حسین رضی اللہ تعالیٰ دا شان بہت زیادہ ہے، حضرت حسن دا تھوڑا ہے، کیوں جی کی ماجرا ہے؟ آخے جی ویکھو فرشتیاں دا سردار مشورے دتی جاندا ہے۔ اوے اللہ دیا بندیا تو غور ہی نہیں کیتا، تو توجہ ہی نہیں کیتی، او تے فرشتیاں دا سردار مشورے پیا دیندا ہے، اے دے نبیاں دا سردار مشورے پیا دیندا ہے، اے دے کائنات دا سردار مشورے پیا دیندا ہے۔ میرے پیغمبر نو بڑا پیار انہاں شہادتیاں دے نال۔ اللہ اکبر۔